بسم الله الرحمن الرحيم صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم ناظرین تمام حضرات کو یہ دوسرے عشرے کی رمضان شریف کے دوسرے عشرے کی مبارکباد ہو، جتنے بھی زائرین ہمیں دیکھ رہے ہیں، دیکھتے آئے ہیں، دیکھتے رہیں گے، ان تمام کو ہماری طرف سے بہت بہت پھر مبارکباد ہو۔ جے دل دئیے اٹھے او دئیے، جے دل دئیے اٹھے او دئیے، جتھے مر مغوے او دل دا، تے قدرانوں دل نہ دئیے اتھوں برا نتیجہ مل دا۔ او دنیا ڈاڈی اسی ہمارے، ڈر دے اف نہیں کر دے، دور جاندے یار جنا دے، نہ جوندے نہ مردے، جس کر ساری عمر گزاری، جس کر ساری عمر گزاری، ایک رات نہ ملے آوے رہنا، کچھ دن تینوں یاد کرن گے، پھر نام کسے نہیں لینا۔ جان نکلی تے مردہ بنے ہو، کوئی ہاتھ نہیں دا ڈر دا، ایک پل تینوں رہن نہ دے دے، من کری کس کر دا، جینا لئی تو پاپ کمانی، جینا لئی تو پاپ کمانی، اج کتھے نہیں تیرے او کر دے، پیر پسار تے او وچ ویڑے، کڈو کڈو کر دے۔ او بے قدراں دی یاری کولو، لکھ لکھ واری چنگا ہویا لڑ نیڑے چھوٹا، کتے عمر بتینی ساری، ایک کالا ایک سبز کبوتر، کچھ چٹے بن آئے، منڈو کوئی نسل محمد، اگو رنگ وٹائے۔ او سر بندے نو کر دندی، دو جگ دے وچ سوری دی قدر کی جانے، کوئے ویچ نوالا، کس سوری دی قدر کی جانے، کوئے ویچ نوالا، او کا
कौवे बेचन वाला कौवे बेचन वाला। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। हमारे इस चैनल को जरूर सब्सक्राइब भी कीजिए, लाइक भी कीजिए और शेयर भी कीजिए।